بسم اللہ الرحمن الرحیم۔ معزز سامعین گرامی، بنین انسان دا پہلا کھیل اکھاڑا حیدر شعبہ کشتی۔ زندگی دے نال تعلق رکھنے والے ہر دور دی مخلوق اپنے اپنے دور دے بادشاہ، اپنے اپنے پہلوان۔ پہلے دور یہ ہے کہ اسلام دے مقابلے کفار دا پہلوان آندا ہے، اور جیاں ریاست ہونے ریاست دے مقابلے دے ریاست دا پہلوان آندا ہے۔ جیڑی ریاست دا پہلوان کامیاب تھی جائے وہ ریاست مجھے کو ٹکا گنتی ہے، یہ وہ ساری زبانی چاکھا بہلے ٹیکس گنتی جائے۔ یہ دنیا جلدی جلدی ہے اپنی اپنی تاریخ جگامہ پہلوان، رمزی پہلوان، گنگا پہلوان، بھولو پہلوان، جارا پہلوان، ایویں دور اس دور دے ساری دھرتی پنجاب اور خیبر پختونخوا دے دور حاضر دے حوالے نال سونا من مونا کراری پیاری تے چٹکارے دار کشتی دے فرائض انجام دے والا پاکستان دے کافی بڑے بڑے کھاڑاں دے وچ میدان حیدر وچ پہلی پوزیشن حاصل کرنے والا شیر محمد مقصود جھلا اللہ جانے واسطے میدان ضلع بکھر پٹھا استاد الپہلوان استاد محمد عارف چمپئن پنجاب ضلع بکھر۔ آج تو انہاں دا بیانہ تھی کہ جناب ضلع ڈیرہ اسماعیل خان دور حاضر دی کشتی دی منڈی ہے، مگر کچھ ٹھیکیداراں دی اور کچھ پہلواناں دی نااہلی دی وجہ دے کول وہ ساری جڑی ثقافت قائم و دائم آندی پئی ہے، اکھاڑا دے نال آباد آئی، وہ بالکل کمزور تھی چکا ہے۔ بھلا اوندا اسا رل کے پہلواناں اور انہاں استاداں ایک نوی سکیم کی تھی کہ سچ ہونا چاہیے، کشتی فیل کیوں چاہیے، کوڑ دی وجہ تو چاہیے، سچ ہونی چاہیے۔ خیبر پختونخوا دور حاضر دا بہت خوبصورت پہلوان یعنی پاکستان دا ایسا کھاڑا کو نہیں جہاں دے وچ ہار جیت ہوندی رہندی ہے، کشتی دے فرائض انجام دے رہی ہے نذیر بلوچ آپ بغوانی ضلع ڈیرہ اسماعیل خان۔ اور مقصود جلے دا آجا بیانہ تھی کہ 80,000 روپے دی پیمنٹ دے وچ مقصود نذیر نال لڑدا پیے۔ میں اے آبیانہ استاد الپہلوان استاد محمد عارف پیش پیا کریں۔ اے میلہ کریں پہ جناب سردار ملک محمد حنیف سیال رئیس تحصیل کراچی ضلع ڈیرہ اسماعیل خان، خان محمد راشد خان بلوچ رئیس ڈیرہ اسماعیل خان، انہاں دی زیر سرپرستی اور اے ولا این اکھاڑے کو آباد و شاد اور پہلوانوں کو اپنی ثقافت کو زندہ پابندہ رکھنے واسطے ایک نواں قدم اٹھائیں پہ اللہ انہاں کو کامیابی دے وے۔ یہ آمن والی جولائی دی پہلی تاریخ بے روز جمعہ پچھلا ٹائم با مقام ڈیرہ بائی پاس نزد آڑا چوک بلوچ اسٹیڈیم دے وچ فرائض انجام دیتے ہوئے سی، اور تھوڑا درخواست ہے کہ یہ کشتی دیکھنے والی ہے دور حاضر دی انشاءاللہ یقین اللہ تے رکھنا ہی کشتی دے وچ کوئی ملا۔ السلام علیکم، میں حمید پہلوان کا صحیح فخر ریاست باولپور۔ یہ شان پلوان ہوڑا ایدی کشتی 10 تاریخ نو اکاڑے ہو رہی ہے گنگے پہلوان لاہور والے نال۔ سانو بیانہ دے دیتا مٹھو پہلوان اکاڑے والے نے تے ساڈا وہ بیلی ہے، ساڈا دوست ہے، انہیں سانو بیانہ دے دیتا یہ شان پلوان ہوڑے دا گنگے پہلوان لاہور والے نال۔ انشاءاللہ اسی 10 تاریخ نو جاواں گے، کشتی لڑاں گے۔